لدی تمنا ریاضول جنہ اے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلا او سونا محلہ۔ اللہ قبول فرمائے۔ استاد جی تقریباً 1.5 گھنٹہ ہو گیا کوئی بندہ نہیں جو اٹھیا، پہلو تھوڑی امید سی ماشاءاللہ، ہن میرا دل کردا میں مڑ شروع ہو جا۔ اے بزرگاں دا پیار ہے، اللہ دی قسم ویکھ لو تے ایویں جدوں وڈے حوصلہ دن پھر کلیجہ ایڈا ہو جاندے تھے مولوی مگر بعد کوڑ دے رہندے نے گھر کلے جان چھڑنی، لیکن اے اللہ میرے شیخ میں استاد دی زندگی چ برکت فرمائے، اچھی آمین کو کہہ چھوڑو آمین۔ میں نے موضوع میں دا بیان کیتا ہے، نہیں تو میں نے ساریاں کیٹاگریاں آدھی ہیں، میں نہیں سی چاہتا کہ وقت ضائع ہوندا۔ تیرا دل لگا کے سنو، ہے دل دی تمنا اے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں تے سامنے ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے، ہاں سحری کرانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پیلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے مدینے دی مٹی دعائی تو دے مدینے دی مٹی دعائی تو دے آقا دی غلامی شائی تو دے اسی لڈواں شڈواں دے کاٹی شوقینا ساڈے مدنی دا نامی مٹھائی تو دے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے اور روزے چلیٹی نے دو یار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یارا تے حبدار پیارا وفادار یارا تے حبدار پیارا تے مکھڑے تو خوابا چ سانو وکھا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگارے اکھیاں نو رج کے وکھا دے۔ حیات باقی ملاقات باقی، جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ، نظر جو بھی آیا بیگانہ بیگانہ، بہت شوق تھا آپ کی زیارت کا، یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ، یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی، لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ، اگلی ملاقات تک اجازت، وأقول قولي هذا۔